مسلمان بالآخر فیصلہ کرنے تو بعد امام نے تیاری کرنا ارادہ کیتا میرے نبی دو غلام امام علی مقام جس لئے مدینہ شریف نو چھوڑن دا ارادہ فرمایا ہے امام نے جس رات ہجرت کر لیے مدینہ شریف تو فرمایا میری بہنہ زینب میری ام کلثوم جی بھائی جان حکم ہوئے فرمایا شہزادیوں قریب آ جاؤ زینب تسی بھی آ جاؤ ام کلثوم تسی بھی آ جاؤ ایک شہزادی سکینہ تسی بھی آ جاؤ یزید دنیا دا کتا اقتدار تے قابض کسی صورت بھی جڑے بیت تو انکار نہیں اقرار نہیں کریں گے یہ بھی پیچھے نہیں ہٹے گا لہذا سی مدینہ شریف کو رخصت توڑ دا مدینہ شریف کو جدائی دا ویلا آ گیا ہے شہزادیوں اسی مدینہ شریف تو ہجرت کر رہے ہیں بھائی جان پھر حکم کیے فرمایا آج رات کو میرا قافلہ نکلے گا آؤ ذرا آخری سلام اپنی امی جان دی اپنے نانا جان لو کر لویے پتہ نہیں پھر زندگی وفات کرے کہ نہ پتہ نہیں پھر ہونا نصیب ہوئے کہ نہ عرض کی تھی جی بھائی جان جی میں حکم ہے جناب زینب بھی نال لے ام کلثوم بھی نال لے جناب سکینہ بھی نال لے رات دی تاریکی وچ قافلہ گیا حضور دے مزار پرنوار دے حضور دی آستانہ عالیہ تے جا کے شہزادیاں نال لیاں نے امام نے فرمایا میرے نانا جی حسین آیا ہے میرے نانا جی حسین آیا ہے یو حسین جڑا مدینے دیاں گلیاں وچ تواڈے نال کھیلدا رہیا ہے چلدا رہیا ہے نانا جی حسین آیا ہے پتر قربان کرن دی اجازت لین آیا ہے ویر قربان کرن دی اجازت لین آیا ہے اے نانا جی دعا فرمائیو جدوں میرا شہزادہ علی اصغر میرے ہتھاں دے تڑپے حسین دے پائے ثبات نو لغزش نہ آ جاوے جدوں میرے جوان علی اکبر دا لاشا کربلا دی ریت تے تڑپے گا میرے نانا حسین دی پائے ثبات نو لغزش نہ آ جاوے اپنے نانا جان نو سلام عرض کیتا ہے مختصر مسلماناں شہزادیاں نو نال لیا جنت البقیع شریف وچ چلے جاندے نے اپنی امی جان دے قدماں پاکاں ول کھڑی ہو کے عرض کیتی میری امی جان حسین آیا ہے اپنی بہناں نو نال لے کے آیا وا اے میری ماں او حسین جڑا قرآن دیاں لوریاں سن کے سون والا ہے میری امی جان او حسین جڑا تھوڑی گود وچ پلن والا ہے میری ماں اج مدینہ شریف میں چھٹ کے جا رہا وا تیریاں دھیاں بھی تیرے مزار تے آئیاں نے جناب سیدہ زینب عرض کر دیا نے اے امی جان میں بیٹی تھوڑی بارگاہ عرض کر لیا دعا کریا جے جدو میرے ننی ننی اونوں محمد میرے سامنے کربلا دی ریت تے تڑپن کدرے زینب دے پیر ڈگمگا نہ جان زینب دے واسطے صبر دی دعا کریا جے جدو میرے بھتیجے قاسم تے علی اکبر و علی اصغر میرے سامنے قربان ہون زینب نو اللہ حوصلہ عطا فرمائے اے میری امی جان جدو میرا ویر حسین شہید ہوئے گا کدرو جدو زینب تن تنہا کربلا دے میدان وچ کلی رہ جائے گی امی جان دعا کرے آجے زینب دی نو اللہ دی مدد شامل حال روے جو مسلمان لو بھائیو جس نے سلام عرض کیتا ہے فرمایا شہزادیو آؤ چلو اس رات کو قافلہ جانا ہے قافلہ جس نے چلے آئے تھوڑا جائے اگے گیا ہے امام نے نظر ماری ہے جناب سکینہ قافلے دے نال نہیں پوچھیا زینب میری سکینہ کتھے وے عرض کیتی ویرا نال ہی سی جسے پیچھے پلٹ کے ویکھے آئے مسلمان بھائیو میرے امام نے پیچھے پلٹ کے ویکھے آئے ننی سکینہ اپنے نانا جان دے مزارے پرنوار نال چمٹیاں ہوئیاں نے شہزادی اپنے نانے دے مزار نال لپٹ کے بیٹھیاں ہوئیاں نے اکھاں وچوں آنسو جاری نے پکڑ کے جالی روزے والی کرتی عرض سکینہ کوئی پکڑ کے جالی روزے والی کر دی عرض سکینہ کملی والیا چھٹ چلے آئے تے
میرا شہر مدینہ مسلمانہ میرے امام نے اپنی بیٹی نو اٹھایا ہے نہ لے کے آئے نے مختصر جس نے واپس گھر آئے نے امام نے فرمایا علی اکبر بیٹا تو بھی آ جا قاسم تسی بھی آ جاؤ اونو محمد تسی بھی آ جاؤ نی شہربانو تو بھی آ جاؤ زینب ام کلثوم تسی بھی آ جاؤ میرا ویر عباس بھی آ جائے سارے کھڑے کر کے امام نے فرمایا لیلی میری سغرا میری یہ بچیے تیرا باپ قافلہ لے کے جا رہا ہے تیرا باپ مدینہ چھڑ کے جا رہا ہے شہزاد یہ رج کے پیار کر لے اپنے ویراں دے نال میری بیٹی اج رج کے پیار کر لے اج زلفاں سوار لے علی اکبر دیاں پتہ نہیں پھر زندگی وفا کرے کہ نہ نی شہزادی اج رج کے پیار کر لے ویر علی اصغر نال اج رج کے مل لے اپنے چاچو نال پتہ نہیں پھر زندگی وفا کرے کہ نہ جناب سغرا دی اکھاں وچ آنسو جاری نے عرض کیتی میرے بابا مینوں چھوڑ کے نہ جایا جے میرے ابو جان مینوں چھوڑ کے نہ جایا جے اے میرے بابا مینوں چھڈ کے نہ جایا جے میرے بابا میں کیویں گزارا کراں گی اپنے ویراں تو بغیر میرے بابا مینوں ویراں تو بغیر جدا کر کے نہ جایا جے اے میرے بابا مینوں وی نال لے جاؤ سغرا کیویں کن تنہا مدینے ٹائم گزارے گی میرے امام نے فرمایا شہزادیے تیری طبیعت ٹھیک نہیں تیری طبیعت ہلے سفری حالات دے جڑے برابر نہیں سفری حالات دے مطابق نہیں میری بیٹی تو رک تیرا پیر علی اکبر آئے گا تینوں آ کے لے جائے گا شہزادیے فی الوقت تو رک جا شہزادی آدھی میرے بابا جان طبیعت دی خیر مینوں میرے ویراں تو جدا نہ کرو مینوں اپنے ویراں نال جان دیو میرے نبی دے غلاموں تسلی دتی ہے بالآخر مختصر شہزادی نو پیار کیتا میرے امام رات دی تاریکی وچ مدینے پاک تو قافلہ لے کے نکل دینے پے حسین مدینہ چھڈ کے جا رہا ہے اے او مدینہ ہے جتھے حسین دا بچپن گزرے آئے اے او مدینے دیاں گلیاں نے جتھے نانے دے کدیاں تے سوار ہو کے حسین جھولے لیندے رہنے اج حسین کس درد دے نال مدینہ چھڈ کے جا رہے کوئی بیمار بچی نو چھڈ کے حسین تن تنہا اپنی بچی نو چھوڑ کے جا رہے کوئی گلی گلی مدینے دی چیخ اٹھی گلی گلی مدینے دی چیخ اٹھی جدو کربلا دا شاہ سوار ٹریا اتے جگرا حسین دے لوگو کیویں چھڈ کے بچی بیمار ٹریا مسلمانوں قافلہ چلدا ہے پیا جناب سغرا قافلے دے پیچھے پیچھے چل دیاں نے جس لے قافلہ مدینے تو باہر چلا گیا مدینے دی حد پہ آ گیا میرے امام نے قافلہ روکیا ہے فرمایا میری بیٹی سغرا ہن مدینے دی حد آ گئی ہے میری بیٹی تو واپس چلی جاؤ شہزادیے قافلہ چلن دے میری بیٹی ہن قافلے نو نہ روک شہزادی دیاں اکھاں وچ آنسو جاری نے میرے بابا کیویں میں دور کراں اپنی نظراں تو اپنے ویراں نو میرے بابا کیویں علی اصغر نو دور کراں نی سکینہ تو تے بڑی نصیبہ والی ہے نی تو علی اصغر دا جھولا جھلائے گی نی تو علی اکبر دیاں زلفاں سوارے گی نی سکینہ تو بڑی نصیبہ والی ہے
نی تو اپنے ابو جان دے سینے تے آرام کرے گی، تو بابا جان دے سینے تے آرام کرے گی، اے منو سغرا نو تسلی کون دے گا؟ میرے بابا جا رہے ہیں، میرے ویر جا رہے ہیں، میرے چاچو جا رہے ہیں، میری پھپھو جا رہے ہیں، میرا زین العابدین کون تسلی دے گا تھوڑی بہن نو؟ مسلمانہ شہزادی روک دیے، قافلہ رکیا ہوا ہے، امام نے فرمایا علی اکبر جی بابا حکم ہوئے، فرمایا میرا بیٹا اگے مت میری تیرو تلاشا دے۔ میرے علی اکبر میری بیٹی نو تلاشا دے۔ اوے میرے بچیاں مینوں جدو تھیاں روندیاں نے، جدو بیٹیاں دے آنسو نکل دے نے، جڑے باپ ہوندے نے انہاں دے سینے پھٹ جاندے نے، جدو تھیاں روندیاں نے، باپ دا جڑو غم کو بیٹی دا برداشت نہیں کر سکدا، اوے میرے بیٹے علی اکبر ہے گا، او میری تھی نو تسلی دے، اوے میری بیٹی نو تلاشا دے۔ نبی دو غلاموں علی اکبر اگے ہوئے نے، شہزادی ویر دے سینے تے لگی ہوئی ہے، آندھی ہے وے ویر علی اکبر مینو چھڑ کے آ جایا جے۔ وے ویرو کیویں تہاڈی بہن گزارا کرے گی؟ ویر نے اپنی بہن نو سینے تے لایا ہویا ہے، وہ لوگوں علی اکبر نے سغرا دے سر تے ہاتھ رکھیا ہویا ہے، فرمایا نہیں میری شہزادی نالو تیری طبیعت ٹھیک نہیں، میں تینو ایک مہینے تو بعد اچھا میں تینو تسلی دینا، میں تینو آ کے لے جاواں گا، نی سورا میں تینو آ کے لے ایک مہینے تو بعد آواں گا، تینو لے جاواں گا۔ جناب سغرا ویر دے سینے نہ لگیا ہویا نے، وہ لوگوں جتھے علی اکبر نے مختصر کرنا بہن نو تسلی دیتی ہے، فرمایا شہزادیے قافلہ چلن دے، اور روکنا، قافلہ نکل جاندا ہے، شہزادی اتھے ریت دے ٹیلے تے کھڑی ہے۔ قافلہ چلیا، امام دی بیٹی کربلا مدینے پاک اس ریت دے ٹیلے تے کھڑی ہے، قافلہ کھاں تو اجل ہو گیا، جناب سغرا واپس گھر تشریف لے آئیاں، ادھر قافلے دی کوئی خیر خبر نہیں، سغرا دا دل تڑپ دے پیا، ویران دی جدائی وچ ہر روز گھروں تشریف لے آندیاں نے، اس ریت دے ٹیلے تے جتھے علی اکبر نے کھڑے ہو کے وعدہ کیتے، مسلمانوں تے ویر دے قدماں دے نشان لگے ہوئے، علی اکبر دے قدماں دے نشان لگے ہوئے نے، میرے نبی دو غلاموں جناب سغرا ہر روز ہوندیاں نے، اس ریت دے ٹیلے تے کھڑے ہو کے جتھے ویر نے کھلو کے وعدہ کیتا سی، اس قدماں دے نشان تے آ کے کربلا ول منہ کر کے آندیاں نے، ویر علی اکبر وے ایتھے کھلو کے تو میرے نال وعدہ کیتا سی، وے ویرا تیری بہن تیریاں راواں اڑیک دیے پئی، وے ویر علی اکبر مینوں آ کے لے جاؤ۔
دن گزر دے جاندے نے مسلمانہ جسلے دن گزر دے جاندے نے ہر روز جناب سغرا ہوندیاں نے لوگوں ایک دن ہوا چلی ہے علی اکبر دے قدماں دے نشان مٹ گئے نے ویر دے قدماں دے نشان مٹ گئے نے شہزادی آکے اس ریت دے ٹیلے تے ویکھیا ویر دے قدماں دے نشان کوئی نہیں انجو جاری ہو گئے اکھاں وچوں آدھیے مٹ گئے نقشے قدم ویرل وہ مٹ گئے نقشے قدم ویرل منو ویڑا آوے کھاول مٹ گئے نقشے قدم ویرل منو ویڑا آوے کھاول دیکھ کے جدرے کرانو وجے میری آنکھیاں لائے ساور جناب سغرا رو کے آندیا نے میرے ویر علی اکبر سب پردیسی وطنی آئے وے تو بھی اکبر موڑ مہارا وعدہ کر کے امڑی جایا میریاں لین آئیوں سارا وے ویر علی اکبر دیگر ویلے جد کڑیاں اپو اپنے ویر کھڑامر سمجھ پرہاما موئی مینوں میں تو اپنے ویر لکاور مسلمانوں میرے امام دی بیٹی جناب سغرا اس کربلا مدینے شریف دے اس ریت دے ٹیلے تے کھڑی اپنے ویر دیاں راواں اڑک دیے ادھر تقدیر پکار پکار کے آندی ہے سغرا بھول جا ویر علی اکبر نو سغرا ہن بھول جا علی اصغر نو اونو محمد نو تیرے ویر قاسم بھی کوئی نہیں ہونا تیرے چاچو بھی کوئی نہیں ہونا تیرے باپ بھی کوئی نہیں ہونا مختصر نبی دو غلاموں میرے امام دا قافلہ مکہ مدینے شریف تو مکہ پاک پھر مکہ پاک جس وقت قافلہ پہنچیا امام نے کربلا وال جان دا ارادہ فرمایا امام دے عقیدت مند صحابہ کرام عرض کی تھی امام کلے نہ جاؤ ایک کوفی بدنہاد نے ایک بڑے لا یوفی نے عہد دا پیمان کرنے والے نہیں عہد و پیمان تے پورے اترن والے نہیں امام تسی اپنا نمائندہ پہلے بھیجو حالات جا کے ویکھے پھر تسی تشریف لے جائیو ایک قرہ نکلیا جناب مسلم بن عقیل کہ مسلم بن عقیل پہلے کوفے جان گے جا کے حالات ویکھن گے اگر حالات ٹھیک ہوئے تو پھر اتھو جا کے خط لکھ دیں گے پھر امام بھی انشاءاللہ مکہ پاک کو کوفے دے وال روانہ ہو جان گے مسلمانوں امام مسلم بن عقیل نے نال اپنے دونوں شہزادے ابراہیم اور محمد نال لیا اور کوفے گئے اور پھر کس طریقے دے نال آپ دی اور آپ کے بچیاں دی دردناک شہادت یہ اتھے کوفے دے اندر ہوئی انشاءاللہ العزیز اتھو اگلا جمعۃ المبارک نو اپنا میں موضوع شروع کراں گا